جی، اسیں ایس ٹائم جسپریت سنگھ ہوری ویر جی نیں، ساڈے دوست نیں، تے اوہناں دے حکم تے ایس ٹائم پنڈ کلانچ چ کھڑے آں۔ تے پچھلے دناں چ ویر کلوندر سندھو ہوراں نے وی اک ماتا جی جہانگیر کور the interview کیتا سی، جنہاں دا پنڈ کھرکاں سی، تے لیکن اوہ ماتا جی دی شادی ایتھے کلانچ ہوئی سی۔ تے کجھ ایتھے سانوں ایہہ بزرگ ملے نیں، ایہناں دے بزرگ وی ایہناں نوں کوئی گلاں باتاں دسدے سن تے اوہناں توں پچھنے آں۔ ہاں جی بائی جی، کی ناں تہاڈا؟ غلام رسول جی۔ غلام رسول۔ تے ایہہ کیہڑا پنڈ اے جی؟ ایہہ کلانچ والا جی۔ کلانچ اے۔ تے تہاڈے بزرگ کوئی پرانے کی دسدے نیں، ایتھے پہلے کوئی سکھ سردار رہندے سن، کسے دا کوئی ناں تہانوں یاد یا کوئی گل بات؟ ایہہ ساڈے پنڈ ایتھے سردار رہے نیں، سردار وی رہے نیں جی۔ فیر 47 دا سالے اوہ اودھر چلے گئے، جیہڑے ساڈے قبیلے سی ایدھر آ گئے۔ ایدھر آ گیا۔ تے اوہناں دا، پرانے بزرگاں دا کوئی ناں تہاڈے بزرگ دسدے ہون؟ اوہ کی دسدے نیں؟ جتنا سنگھ تے اوہ ہے اپنے، اوہ ڈھانی ہوندی اے پرانے وقت دے لوک جیہڑے۔ یعنی ڈھانی دے اوہ مالک سن، اوس رقبہ سی۔ لمبردار وی سن۔ ہاں، سردار بشن سنگھ سی اوہناں دا ناں۔ تے جنہاں، ہاں جی، ٹھاکر سنگھ تے کرنیل سنگھ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ وڈیاں دیاں گلاں سننے آں جی، وڈیاں۔ سانوں پتہ نئیں، ساڈی تاں پیدائش 47 توں بعد ہوئی اے جی۔ جی، جی، جی۔ تے ہن ایہہ حسن پٹی ایتھوں کلانچ چوں بعد اوہ جیہڑے ویر ہوری ایتھوں جسپریت دے جیہڑے ہیگے سن بزرگ، ٹھاکر سنگھ، کرنیل سنگھ تے ایہناں دے دادا جی بشن سنگھ ہوری۔ ہن ایہہ انڈیا دا پنڈ اے فرید کوٹ دے نال حسن پٹی، ایس ٹائم اوتھے بیٹھے نیں۔ تے باقی ہن ایتھے فصل کیہڑی کیہڑی ہو رہی اے جی اپنے زیادہ؟ ساڈے تے دھان زیادہ ہوندا۔ اچھا، جھونا زیادہ ہوندا۔ جھونا تے کنک۔ جھونا تے کنک، ماشاءاللہ۔ دو فصلاں ہوندیاں پیاں۔ صحیح، صحیح۔ تے ساڈے پرانا وقت ہوندا بھائی ارشاد ہوری نے، ساڈی 47 توں بعد پیدائش ہوئی اے۔ پرانا پنڈ اے۔ کلانچ۔ کلانچ اک بہت پرانا پنڈ اور مثالے اچھا پنڈ آ۔ دنیا اتوں بارڈر توں آ تے وی مثالے اپنا ایتھے وقت گزاردی رہی۔ صحیح، یعنی ایہہ خوشحال پنڈ سی۔ ایہہ خوشحال پنڈ اور بہت ہی خوشحال پنڈ سی۔ مثالے ایتھے نہری پانی وی ہا۔ سادکی دا۔ سادکی دا پانی آیا جی۔ الحمدللہ بڑا خوشگوار پنڈ آ، بڑے اور ایتھوں دے لوک امیر ترین بندے سن جی۔ جی، جی۔ سونیاں دیاں ایہناں دیاں جیہڑیاں پرانے دور چ سونے ہوندے آ عورتاں دے۔ جی، جی۔ مہراں ہونیاں، نامے ہونے، اوہ بہت امیر ترین ایہہ پنڈ آ کلانچ والا اک جی۔ مہربانی۔ جی آ گیا ہن پنڈ the centre. آہ اک پنڈ دی چھوٹی جیہی دکان آ۔ تے سو باقی آہ کجھ نویں مکان بن رہے نیں، ڈیرے آ، کوئی مال ڈنگر آ۔ آہ سامنے ٹاہلی دا درخت آ جی۔ تے باقی 10 منٹ بہہ جاندے تے چاہ ہو جاندی۔ نئیں، نئیں، میرے پاس۔ ایویں آ جاؤ، اگاں چلنے آ جاؤ۔ ایہہ سامنے گلی جا رہی اے، اک سامنے درخت نظر آ رہیا کوئی کھجور دا۔ ایہہ اصل پرانیاں گلیاں بزرگ دس رہے نیں جیہڑے ساڈے نال نیں۔ گلیاں نیں اوہناں دیاں جی۔ اوہ جگہ وی اوہناں نوں وکھا دینے، اوہ سیان لیسن۔ پرانا کلانچ جتھے پہلے آبادی تہاڈے بزرگاں دی تے ایتھے ہوندے سی، اجے وی آہ پچھے تہانوں اک جگہ تے مال بنھیا نظر آ رہیا اے۔ ایتھے وی اک پرانا ایہہ ایتھے کھڑا اے تے ایہہ اگے فیر دوسرا کمرہ۔ نئیں، اوہ اوویں پرانے گھر نیں جیویں، تے آپاں مڑ اوہناں دے اوویں مڑ ایہناں پندھ آئے جی ہوئے نیں یار۔ ایہہ جی، ایہناں دی بڑی مہربانی اے جناب وٹو صاحب دی، ایہہ ساڈے نال آئے نیں تے بڑا تعاون کر رہے نیں۔ تے بلکہ ایہناں نوں وی بڑی خوشی ہو رہی بئی ساڈے بزرگ تے ایہناں دے بزرگ اکٹھے رہندے رہے نیں تے رہن سہن، ثقافت، ایہہ سارا کجھ اکو ای سی۔ ایہہ ہن ماشاءاللہ ایتھے آ کلانچ دا سارا مال، کوئی اوہی جگہ آ گئی ایتھے نمبردار۔ گਊ ماتا تے مجھاں۔ دھائیاں دیاں بوریاں تے الحمدللہ ویکھو رکشے تے ہر شے۔ ایہہ جی ماشاءاللہ جھونے دی فصل تیار ہو گئی ویر جی۔ ایہہ دروازہ سی جیہڑا ایہناں دا، ایتھے دروازہ نئیں ہے غلط؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ پرانا ہوندا، اوہ نمبرداراں دا دروازہ سی۔ ایہہ نمبرداراں دا دروازہ سی، بابے کرنیل سنگھ ہوراں دا۔ ہاں جی۔ تے بشن سنگھ ہوراں دا نا جی۔ ایہہ حویلی سی اوہناں دی، ایہہ جیہڑی آ رہی اے۔ اچھا، ایہہ ویر جی حویلی سی تہاڈے بزرگاں دی۔ اگوں ایویں ایدھر۔ اوہ سک گئے، ہاں۔ مگر ہی سک گئے۔ عرصہ دراز ہی ہو گئے نا۔ ہاں جی، ہاں۔ ایہہ ویر جی، ایہہ سائیڈ تے زمیناں آ گئیاں۔ ہاں، اودھر ہن اوہ نا اتھوں ڈھانی وی نظر آ رہی۔ اوہ سامنے اک ٹریکٹر ٹرالی جا رہیا تے اس توں پچھے کر کے تہاڈی ڈھانی سی جی، ایتھے رقبہ تے مٹی کھوہی ہوندی سی پانی دی۔ ایہہ وی ٹریکٹر ہے، اوتھے ہی آ ٹریکٹر آباد آ۔ ہاں۔ ایہہ ویر جی تہاڈے بزرگاں دی لائی ہوئی نم سی تے بڑی پکی نشانی ہے جیہڑی 47 توں پہلاں دی آ۔ ہن تے سک چکی ہے۔ تے ایہہ ساریاں توں وڈی نشانی دا نے بئی ایہہ اوہناں دے گھراں دے باہر یا گھراں دے وچ ہی ہوندی سی۔ ایہہ تے اوہناں دے بچے کھیڈدے آ، پینگھاں جھوٹدے آ۔ ہاں جی، بچیاں نے اتے پینگھاں اڈیاں ہوندیاں سن تے بچے جدوں تہاڈے بزرگ بچے ہوندے سن، ایہہ اودوں دی سمجھ لو۔ آہ ساڈے کلانچ پنڈ دے بچے پھردے آ جی، ماشاءاللہ۔ اچھا، پنج گھر آئے۔ پنج گھر سن سرداراں دے۔ ہیں؟ سرداراں دے میں کہیا پنج گھر سن ایتھے۔ ہاں، سکھاں دے۔ ہاں ہاں، بچنے ہوراں دے۔ ہاں، بچنے ہوراں دے۔ اچھا، بچنے ہوراں تن ایدھر آئے۔ تن ایدھر سن۔ کتھے کتھے؟ یا جتھے جوئیے بیٹھے نیں۔ ہاں۔ ترے ایتھے آئے۔ اچھا۔ اک آ جتھے ماما۔ ویر جی، ایہہ تہانوں انٹر ہوندیاں پنڈ دا اوہ دروازہ وکھایا سی۔ ایس سائیڈ تے آ کوئی بکریاں تے اک پرانی نم ای ہے 47 توں پہلے دی۔ تے دوسرا آ ساواں کریر وی تے کری وی ایہنوں آہندے نیں، ایہہ وی بزرگ درخت، ایہنوں ڈیلے لگدے نیں۔ ایہہ وی پرانے پنڈاں دی نشانی ہے جی۔ ایہہ وی ختم ہی ہو گئیاں۔ ہاں، ایہہ کھڑا ہے۔ اس توں بعد بزرگاں دی اک ہور بڑی اہم نشانی جیہڑی اوسے اصل حالت چ کھڑی ہے، تہانوں وکھانے آں۔ ایہہ سامنے ویر جی اوہ دروازہ کھڑا ہے تے ایہنوں تہانوں اگے نظر آ رہے ہونے نیں کیلے جیہے نیں۔ ہاں جی۔ ایہہ جھوٹیاں دا جدوں دور ہوندا سی نا جی۔ ایہہ سن جیہڑے نا جی۔ جی جی۔ ایہہ جھوٹیاں واسطے نیں۔ یعنی ٹکراں مار کے تے ڈگن نہ کوئی جانور۔ ڈٹا ہو گیا، جھوٹا ہو گیا۔ جی۔ اور ٹاہلی دے بنائے جاندے آ، بڑے قیمتی بہت، ہن تے بندے ہی نہیں جی، بہت قیمت ایہدی ہن۔ بہت ہی اعلیٰ۔ آ جا ارشاد۔ اچھا۔ ایہہ پرانا اک کھجور دا درخت وی کھڑا ہے۔ ہاں جی۔ ایہہ سارا گیٹ سامنے سامنے۔ ادھر تھوڑا، ادھر تھوڑا، ادھر وچالے تھوڑا، سارا۔ ایہہ جی عرصہ دراز توں ہے۔ 47 توں پہلاں دا ہی ہے۔ ہاں جی، ایہناں بزرگاں دا، بابے کرنیل سنگھ ہوراں دا ہی ہے جی۔ ایہہ ادھر نویں آبادی آ گئی ویر جی۔ آ اک کوئی چکی لگی آ جتھے آٹا بندا ہے۔ ایہہ ایہناں بزرگاں دی بیٹھک ہے جتھے دنے بہہ کے گپ شپ لاندے نیں تے دس رہے سن بئی ایہہ پنڈ ماشاءاللہ 47 توں پہلے وی خوشحال سی تے ہن وی خوشحال ہے جی۔ پٹ سارا ایتھے ہی ہوندا کلانچ جی۔ ایہہ بیری دا درخت ہے جی۔ ایہہ وی کریر کری دا آ، چھوٹے چھوٹے ایہنوں ڈیلے لگے ہوئے نیں۔ ایہنوں پیجو وی سددے نیں کئیاں زباناں چ، تے ایہناں دا اچار وی پیندا ہے۔ آ کھوتی نال لگا نے بیڑی لگ سی۔ ہاں جی، ایہہ ہن ایہدی تعمیر جاری ہے۔ ایہہ وی پنڈ کلانچ دی مسجد ہے۔ ہاں، ایہہ کلانچ دی مسجد ہے جی۔ تے نئی تعمیر کر رہے ہیں، پہلی شہید کر کے جی۔ بہت، اور ماشاءاللہ 75 فٹ چوڑائی ایہدی ہے جی۔ تے 40 فٹ ایہدی چوڑائی آ گئی تے 75 فٹ لمبائی آ گئی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور ماشاءاللہ بڑی VIP مسجد تیار ہوئی۔ جی بالکل۔ آ ویر جی، باقی ویو آ، آ دوسری سائیڈ تے فصلاں، جھونے دی فصل۔ ایہہ مسجد پنڈ توں کافی اچی بنائی آ، باقی پنڈ نیواں ہو گیا۔